اللہ تے بھروسہ کر لے کہ اللہ دا پیار مل دے. ان اللہ یحب المتوکلین. اللہ رب العزت سانو ساریاں نو اے نیت اور ارادہ بنان دی توفیق عطا فرمائے کہ انشاءاللہ اچھا سوچاں گے, اچھی نیت بناواں گے اور زندگی دی اندر خیر دے کام نو اختیار کریں گے. تیسرا خوش نصیب بندہ میرے بھائی, رمضان دیاں تاک راتاں دی اندر جویں میں اور آپ پڑھ دے رہے, نصیباں والے پڑھ دے رہے, اللہم انک عفو تحب العفو فاعف عنی. اے بندہ دعا کردہ رہے آئے نا, اللہ تیری ذات معاف کرنے والی ہے, اللہ تو معافی نو پسند کرنے والا ہے, اللہ میرے گناہاں تے معافی دا کلم پھیر دے. اور میرے بھائی اللہ دے پیغمبر دا عمل لے نا, کسے جگہ تے بیٹھ دینے ایک ایک محفل دی اندر 70 مرتبہ اپنی زبان تو استغفر اللہ دا بول بولن والا نبی, اور ایک ایک دن دی اندر 100 مرتبہ استغفر اللہ دا ورد کرنا والا نبی, اور نال دس دینے نا انہو لیغان علی قلبی. تو میرے بھائی رمضان گزر گیا ہے نا, لیکن مینو تے تینو کسرت دے نال استغفار کرنا چاہیے, اپنے گناہاں دی بخشش منگنی چاہیے, توبہ کرنی چاہیے. کیوں جو اللہ دے نبی نے فرمایا, امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت 3903 نمبر صحیح الجامع دی اندر, طوبیٰ لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا. اللہ دے نبی نے فرمایا توبہ, او بندہ کننا ہی خوش نصیب ہوئے گا. اور میرے بھائی خوش نصیبی دی تلاش کرنا والے, آج میرا بھی دل کر دے میں بھی خوش نصیب بن جاواں, آج تیرا بھی دل کر دے نا اللہ خوش نصیبی اور خوش نصیبی دا حقدار بنا دے. اگر خوش نصیبی چاہیے, اگر با نصیب بننا چاہنا ہے نا, اپنی قسمت نو صحیح کرنا چاہنا ہے, سعادت مندی چاہنا ہے, پھر ویک اللہ دے نبی کیڑے بندے دا تذکرہ فرماندے نے, خوش نصیبی, سعادت مندی اور با نصیبی اس بندے دی ہوئے گی لمن وجدا فی صحیفتہ استغفارا کثیرا. روز قیامت دا اعمال نامہ کھولیاں